چاہنا اے اساں نگ پانے ہاں اے انگوٹھیاں پانے ہاں اے دے اندر نگاں دے نام ہوندے نے اے زرکون ہے اے جناب کالا ہے اے ٹائیگر ہے اے فلان اے نام ہوندے نے اے نام ساڈے بنائے نے دین اسلام اندر کوئی پتھر کسے نو فائدہ نہیں دے سکدا نہ کسے نو نقصان دے سکدا ہے لیکن ایک پتھر ایسا ہے جدا نام فیروزہ ہے یہ فیروزہ پتہ کیوں نام رکھیا گیا ہے فیروزہ نام کیوں رکھیا گیا ہے اے ابو لولو فیروز دے نام دے اوپر رکھیا گیا ہے لوگ انہوں شوق نہ پندے نے کیوں حضرت عمر دے قاتل دی نشانی ہے فیروزہ خدا را کدی نہ پایا جے فیروزہ چھڑ دیو اس فیروزے نو او دی یاد دے اندر پایا جاندہ ہے فیروزہ ایدہ نام بھی اس نام دے اوپر رکھیا گیا ہے اس واسطے فیروزہ بالکل نہ پایا جے فیروزی رنگ دا فیروزہ اگر کسی نے ہاتھ اندر پایا ہے لا کے نالی اندر گند اندر سوڑ دے کیوں اے میرے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دشمن دے نام دے اوپر میں انگوٹھی نہیں پاواں گا کیونکہ ایسا دین والے ہاں اسلام والے ہاں عمر والے ہاں اور عمر دا نام لین والے ہاں دے قدمہ دی مٹی دے خاک دے برابر بھی ساڑا مقام تے مرتبہ نہیں ساڑا مقام تے مرتبہ ہے صحابہ دی عصمت نو باقی رکھ کے زندہ رکھ کے سنن اور سنان دے